الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک گروہ اصحاب ہے اور ایک گروہ اہل بیت نے۔ ایک نبی پاک دا یرانہ ہے اور ایک نبی پاک دا کرانہ ہے۔ اسی اللہ دے فضل و کرم نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب نو بھی ماننے ہیں اور آپ دے اہل بیت نو بھی ماننے ہیں۔ اسی آپ دے کرانے دے بھی نوکر اور آپ دے یرانے دے بھی نوکر، کیونکہ اسی اہل حدیث اور اہل سنت ہیں۔ کچھ لوگ وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کرانے نو مندے نے، آپ دے صحاب دا انکار کرتے نے، اور کئی صحاب نو مانتے نے نعوذ باللہ اگرچہ وہ تھوڑے نے ساڑھے ملک اندر، وہ اہل بیت دا انکار کرتے نے۔ جو اصحاب رسول نو مانتا ہے اور اہل بیت دے وچوں سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے کرانے دا انکار کرتا ہے،
اللہ دی قسم او بدترین خارجی ہے، اور جو اہل بیت اور سیدنا علی پاک دے گھرانے نو تے مندا ہے، اصحاب رسول دا انکار کردا ہے، او بدترین رافضی ہے۔ اسی نہ رافضیاں نہ خارجیاں نہ ناصبیاں، اسی اللہ دے فضل و کرم نال اہل حدیث ہاں اور اہل سنت ہاں، اور اسی راہ اعتدال تے کھڑے ہیں۔ سن لو تے آن نال، یہ تے میں اپنے عقیدے دا اظہار کیتا ہے۔ میں انشاءاللہ اہل بیت دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او اہل بیت جو سیدنا علی پاک رضی اللہ تعالی عنہ دا گھرانہ ہے، انشاءاللہ اونا دے بارے اپنی عقیدت محبت دا اظہار کرنا ہے۔ سیدنا علی پاک رضی اللہ تعالی عنہ دا گھرانہ او گھرانہ ہے جنہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود دعا کر کے اہل بیت دے وچ شامل کروایا ہے۔ اچھا، اہل بیت او ہستیاں نے جڑے جڑے اہل بیت وچ داخل نے، میری گل دی سمجھ آ رہی ہے؟ پوری توجہ دے نال، جڑے جڑے اہل بیت وچ داخل نے، ساڈا ایمان اور عقیدہ ہے وہ سارے دے سارے بولو پاک نے۔ اہل بیت سارے بولو، اہل بیت سارے پاک نے۔ جو اہل بیت دی پکیزگی دے اندر، طہارت دے اندر شک کرتا ہے وہ آپ پلید ہے۔ اہل بیت سارے بولو پاک نے، کیونکہ انہاں دی پکیزگی اور طہارت دا اعلان کنے کیتا ہے؟ کنے کیتا ہے؟ کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے فرمایا تواڈے رب دا ارادہ ہے اہل بیت نو پاک کرن دا۔ اللہ نے اہل بیت دی تطہیر دا اعلان کیتا ہے، پاکیزگی دا اعلان کیتا ہے۔ جدوں آیت مبارکہ آئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی نو بلایا ہے، اپنے سجے پاسے بٹھا لے آئے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بلایا ہے، اپنے کھبے پاسے بٹھا لے آئے، حسن و حسین نو بلایا ہے، اپنی گود وچ بٹھا لے آئے، اتے نبی پاک نے چادر پا لئیے، پھر نبی پاک نے فرمایا اللہم ہاؤلائی اہل بیتی، اللہم ہاؤلائی اہل بیتی فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ نبی پاک نے فرمایا یا اللہ آپ میرے اہل بیت نے، اللہ میرے اہل بیت نے انہوں نے پاک کر دے۔ سننا دیانر سیدنا علی دا گھرانہ اہل بیت ہے، حضرت علی بھی اہل بیت نے، سیدہ فاطمہ بھی اہل بیت ہے، سیدنا امام حسن بھی اہل بیت نے، اور بولو سیدنا امام حسین بھی اہل بیت نے۔ سننا دیان نال جو اہل بیت دا منکر ہے ساڈا کچھ نہیں لگدا، جو اہل بیت دا گستاخ ہے اسی او دے گستاخ، جو اہل بیت دا دشمن ہے اسی او دے دشمن، جو اہل بیت دا منکر اسی او دے منکر۔ سننا دیان نال سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، ساڈی عقیدت سن، ساڈی محبت سن، ساڈا پیار سن، جے پیار ہے تو پھر بیداری دے نال ذرا سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور جدوں منکران نے شہید کیتا، ظالمان نے، بے ایماناں نے، ابن زیاد دے ٹولے نے جدوں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا، سننا دیان نال صحابہ کرام پریشان ہو گئے، ام المومنین پریشان ہو گئیاں، سننا دیان نال اور
شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے اہل السنہ دے موقف دی ترجمانی کردے ہویا فرمایا ہے حضرت شیخ الاسلام فرماندے نے ان الحسین قتل مظلوما شہیدا والذین قتلوا کانوا هم الظالمین۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مظلوم شہید ہو گئے جنہ حضرت حسین نو شہید کیتا ہے سارے ظالم نے فاسق نے مجرم نے سننا تیام نال جدوں ساڑھے امام حسین امام پاک نو شہید کیتا گیا ظالمہ نے ظلم کنہ کیتا ہے آپ دے وجود نو دو حصیاں دے اندر تقسیم کر دیتا سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے جسم پاک نو دو حصیاں میں تقسیم کر دیتا آپ دا جسم مبارک کربلا دی زمین تے اور سر مبارک کٹ کے تھال وچ رکھ کے ابن زیاد دے سامنے کوفے دے گورنر ہاؤس دے اندر او دی ٹیبل دے اتے رکھ دیتا ہے جدوں ابن زیاد نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک ویکھیا اپنی چھڑی اٹھا کے حضرت حسین دے ہونٹاں تے مار دائے اے منظر ویکھیا نبی پاک دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے سننا تیان نال صحابہ کرام نو اہل بیت نال کنا پیارے صحابہ کرام نو اہل رسول نال کنا پیارے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا تے نہ رہ سکے کہن لگے ظالمہ رک جا ظالمہ رک جا کیڑے چہرے تے چھڑیاں پیا مارنا ہے کانا اشباہو بے رسول اللہ کہنے لگے ظالمہ رک جا کس چہرے دی بے حرمتی کرنا ہے یہ چہرہ میرے نبی پاک ورگائے حضرت حسین دا چہرہ بولو بول دے کیوں نہیں بول دے کیوں نہیں تسی نیکاں پاکاں دا تذکرہ ہوئے تے اپنی جان قربان کرن تک پڑ جیا کرو تسی تو بول دے بھی نہیں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کانا اشباہو بے رسول اللہ میرے حسین دے چہرے دی بے حرمتی کرنا ہے یہ چہرہ میرے نبی پاک ورگائے کون کہہ رہے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دا چہرہ کدے ورگائے کدے ورگائے کون کہہ رہے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حسن دا 10 سالہ گواہ کہہ رہا ہے میں نہیں کہہ رہا وہابیاں دی سنیاں دی گل نہیں جنہیں 10 سال نبی پاک دیاں جتیاں ستیاں کیتیاں نے جنہیں 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے جنہیں 10 سال نبی پاک دے چہرے دی زیارت کی وہ کہہ رہا ہے کہ حسین دا چہرہ نبی پاک ورگائے وہ کہہ رہا ہے جو نبی دے حسن دا 10 سالہ گواہ ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان سننی ہے نبی پاک دی شان تے غور کر تانوں پتہ لگے حضرت حسین دی شان کی ہے حضرت حسین دا چہرہ کدے ورگائے ہائے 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 کون کہہ رہا ہے جنہیں 10 سال نبی دے حسن نو ویکھیا ہے اس حسن تے غور کرو پھر تانوں پتہ لگے حسین دا حسن کیسا ہے حسین دا چہرہ کیڑے چہرے ورگائے مسد کے سونے مکھڑا پتہ تے لگے بھی حسین کدے ورگائے
पता तो लगे हुसैन दा हुसन कैसा है। मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा, मैं वेखा ते कट जाए दुखड़ा, हरा होवे दिल सुकड़ा, ठर जान अखियां मेरियां जो सुफने आने केरियां। कोई चेहरे नू तलवार कहे, केड़े चेहरे वर्गा है, कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई तार कहे, कोई बदर दा चमकार कहे, कोई बिजली दा लश्कार कहे। मैं चन्न कहा इंसाफ नहीं, ओ चन्न दा ते चेहरा साफ नहीं। चन्न आप भुखा दीद दा भज ला के आउंदा ईद दा, इथे चन्न नू पुछदा कौन है, सूरज दी नीवीं तौने। जा पुछ हबशी बिलाल नू जिस डिठाई आमिना दे लाल नू। ये ते जिन्हां वेखिया उन्हां नू पुछो। 10 साल वेखण वाला कह रहा है हुसैन दा चेहरा किदे वर्गा है। तैनू पता लगे हुसैन दा हुसन कैसा है। हजरत हुसैन दा चेहरा किदे वर्गा है। रोशन चेहरा कद काठ बंदर बनावट, मैं सदके मेरे सोने ते खत्म हो गई सजावट। वो किसे मां ने इहो जिहा सोना नहीं जनिया, जिवें अपनी मर्जी मुताबक ओ बनिया। नफासत नजाकत ते फुल्लां दा सेरा, वाह सुबहान अल्लाह मेरे मुहम्मद दा चेहरा। मुसव्वर ने बस इंतहा कर सुटी, बड़ी रीच दे नाल ओ तस्वीर कट्टी। हसीना जमीला, हसीना जमीला दा मुंह मोड़ दिता, हसीना जमीला दा मुंह मोड़ दिता। हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मुहम्मद बना के कलम तोड़ दिता। नाराए तकबीर, नाराए तकबीर। अज़मते मुस्तफा, शाने मुस्तफा, कामे मुस्तफा, जमाले मुस्तफा, अज़मते अहले बैत। तानू पता ते लगे भी हजरत हुसैन दा चेहरा है किदे वर्गा है। मैं कुर्बान जावा हजरत अनस रज़ी अल्लाह तआला नो कह रहे ने, मेरे हुसैन दा चेहरा, मेरे हुसैन दा हुसन नबी पाक वर्गा है। सुनना ते आंदल सैयदना हुसैन दा मुकाम। एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए। नबी पाक ने मोढियां ते हजरत हुसैन नु चुकिया है। ध्यान मेरे वाल, ध्यान मेरे वाल, ध्यान मेरे वाल, तवज्जो मेरे वाल। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मोढियां ते हजरत हुसैन नु चुकिया है। हजरत हुसैन नु चुक के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए। सहाबी ने वेखिया, वेख के कहने लगा वाह सुभान अल्लाह, कैसा मंजर है। वेख के कहने लगा नेमर राकिब, हाय नेमर ना, कहने लगा नेमल मरकब, हाय सवारी किड्डी सोहनी है। हजरत हुसैन उत्ते सवार ने मोढियां ते, सवारी कौन ने। हुसैन दी शान पुछना है, नबी पाक दे मुकाम ते गौर कर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने मोढियां ते किनू चुकिया है। ओए बोलो ते सही, किनू चुकिया है। एडियां सोहणियां गल्लां हुंदियां होण ते बाहर जो मर्जी होए भला ध्यान करन नूं दिल करदा है, ते फिर तुसी ध्यान इधर रखो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत हुसैन नु मोढियां ते चुकिया है। सहाबी ने वेखिया ते कहन लगे नेमल मरकब, हाय सुभान अल्लाह, सवारी किड्डी सोहनी है।
انہیں آکھیا سواری کٹی سونی ہے تے نبی پاک نے فرمایا دھیان کری ذرا دھیان کری بڑا قیمتی جملہ ہی کدھر رہ نہ جاوے نبی پاک نے فرمایا جے سواری سونی ہے تے نعم الراکب وہ سوار بھی بڑا ہی سونا ہے میں قربان جاواں سوار کون ہے بولو سوار کون ہے سوار کون ہے شان پوچھنی ہے نا حسین دی شان سوار کون ہے تے سواری کون ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میں قربان جاواں حسین دی سواری کون ہے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون حضرت حسین دی سواری کون ہے وما ارسلناک الا رحمت للعالمین حضرت حسین دی سواری کون ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم حضرت حسین دی سواری کون ہے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر حضرت حسین دی سواری کون ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا له لنريه من آياتنا انه هو السميع البصير حضرت حسین دی سواری کون ہے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک عظمت قرآن شان قرآن تاثیر قرآن عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ شہزادہ خطابت حضرت مولانا عبداللہ ساجد شیخو پوری اہل اسلام حضرت مولانا منظور احمد صاحب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سوار نے تے سواری کون ہے میں قربان جاواں سواری کون ہے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک حضرت حسین سوار ہے وہ سواری کون ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا میں قربان
قربان جاواں حضرت حسین سوارے تے سواری کونے لقد من اللہ علی المؤمنین اس باس فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میں قربان جاواں حضرت حسین سوار نے تے سواری کونے وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى میں قربان جاواں او سواری کون ہے اللہ دے فضل و کرم نال جدا ساری کائنات چو مقام آلہ ہے او سواری کون ہے سندرہ تے آنال ستے زمینہ جدے قدمہ دے تھلے او ستے آسمان جدے قدمہ دے تھلے سدرات المنتہا تک او جدی پرواز ہے سن لو تے آنال ستے زمینہ ہون ستے آسمان ہون 14 طبق میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے انج کہہ لو خدا دی ساری خدائی میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے میں او مصطفیٰ سواری بنے آئے تے حسین ہو دے اتے سوار ہوئے آئے نعرہ تکبیر نعرہ تکبیر شان حسین عظمت حسین شان اہل بیت عظمت اہل بیت سن لو تے ہنر حضرت حسین دی شان پوچھنا ہے نبی پاک دے مقام تے غور کر تینوں پتہ لگے حسین کی ہے